رکھ صراحی میرے نیڑے۔ کیونکہ دوشی صاحب، پیون وی جائز ہے، پیواون وی جائز ہے، پی کے نشے وچ ڈلاون وی جائز ہے۔ چمن کنجری بن کے منا لا توں ماہی، ایہہ نچن وی جائز ہے، نچاون وی جائز ہے۔ دوستو، میں اپنے اک اس دوست نوں دعوت دین لگا، انہاں کوئی ٹکٹاں وی پچھاں دیاں لئیاں ہوئیاں۔ گھن لا ٹکٹاں، گڈی ٹیشن تے آ گئی ہے۔ سدا پردیسن کر کے سجن جدا گئی ہے۔ جناب رجب بلال ڈار صاحب وہاڑی توں تشریف لے آئے ہن، میں انہاں نوں گزارش کرساں۔ جناب رجب بلال ڈار صاحب۔ میرے مولا سلامت رکھ توں ساڈے پیار دی وستی۔ میرے مولا سلامت رکھ توں ساڈے پیار دی وستی۔ ایہہ جھوکاں بیٹ تے بیلے، ایہہ نیلی بار دی وستی۔ تے رجب بلال دی سن لے نبی دی آل دا صدقہ، کدے تے سد لے مولا توں اپنے یار دی وستی۔ تے قدرت دے حسین نظاریاں نوں، فلک دے چندرے تے تاریاں نوں، ادیب شاعر تے پیاریاں نوں، دکھی دل دے سہاریاں نوں، ہتھ بنھ تے بلال آہدا ہے، سلام ہوون نے ساریاں نوں۔ سائیں مخلص صاحب، سائیں نصیر صاحب، جا سائیں، ڈو شعر۔ غزل دے دو چار شعر ہن سرائیکی دے جی، کہ جیویں ہے گل اونجے ہے تل، تیڈے گاٹے نہ لگ ونجے۔ جیویں ہے گل اونجے ہے تل، تیڈے گاٹے نہ لگ ونجے۔ میڈی گل کوں نہ سمجھیں گل، تیڈے گاٹے نہ لگ ونجے۔ تے روہی چھوڑ تے سانول نیلی بار تے آ ونج۔ مخلص صاحب، کہ روہی چھوڑ تے سانول نیلی بار تے آ ونج، ہجر دا ولولا تے تھل، تیڈے گاٹے نہ لگ ونجے۔ تے ذرا ایں حسن دی شمع کوں پروانے توں اوڈھر رکھ۔ ذرا ایں حسن دی شمع کوں پروانے توں اوڈھر رکھ، کتھے ہک ہور قتل ول تیڈے گاٹے نہ لگ ونجے۔ تے کتھے جوا، کتھے رشوت، کتھے سردار سودی ہن۔ کتھے جوا، کتھے رشوت، کتھے سردار سودی ہن۔ عقل دی کر سنبھل تے چل، تیڈے گاٹے نہ لگ ونجن۔ تے سچی منہ تے کرن دی بھیڑی عادت نہ گئی تیری۔ سچی منہ تے کرن دی بھیڑی عادت نہ گئی تیری۔ رجب بلال اج یا کل تیڈے گاٹے نہ لگ ونجے۔ تے لہو دے کے جیہڑے پالے ہن، پھل خار نہ ویچن دیسوں۔ نصیر صاحب، کہ لہو دے کے جیہڑے پالے ہن، پھل خار نہ ویچن دیسوں۔ لکھ وار وکن پئے میر جعفر، اعتبار نہ ویچن دیسوں۔ تے روہ روہی تے تھل دامان، نیلی بار نہ ویچن دیسوں۔ سر رہے نہ رہے بھاویں رجب بلال، دستار نہ ویچن دیسوں۔